محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ 100% امید ہے کہ حضرت مولانا محمد ناصر مدنی صاحب وہ بھی تشریف لے آ رہے ہیں، بلکہ الحمدللہ تشریف لے آ چکے ہیں۔ تھوڑی دیر دے بعد وہ جلوہ افروز ہو جان گے اور انہوں کا بیان انشاءاللہ الرحمن شروع ہو جائے گا۔ جام کے چیمہ دے دوستاں نے کانفرنس دا بڑا اچھا اہتمام، بڑا اچھا انتظام الحمدللہ کیتا ہے۔ ساتھی دوست احباب بزرگ قرآن و سنت دے پروانے الحمدللہ گاؤں چوں بھی اور علاقے چوں بھی تشریف لے آئے۔ اور تہاڈی کانفرنس دے نال مجاہد ملت، مجاہد اسلام، مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے سلطان ماشاءاللہ حافظ سلمان اعظم صاحب نو اتنا پیار ہے کہ میں حیران ہاں۔ میں اتھے کہا کہ میں حافظ صاحب سعودی عرب دے اندر دوستاں دی خواہش ہے کہ میں 10 کو دن ہور رہ لواں۔ فرمان لگے اتھے تے بندے دا دل رجدا ہی نہیں، جام کے چیمے دی کانفرنس سے ضرور جانا جے، پاویں سال رہ لو پاویں 10 سال رہ لو۔ وہ پھر میں رہ ہی نہیں سکتا، پھر مینوں آنا پینا جی۔ تو اللہ پاک مینوں الحمدللہ اتھے لے آیا ہے۔ کل ہی میں آیا اور کل لاہور ایئرپورٹ تو بس میں تھوڑی دیر گھر السلام علیکم کہہ کے اگے چوری منور کالوں جلسہ رکھیا سی سیالکوٹ، اتھے گیا تے اگے کوٹلی لوہاراں والیاں جلسہ رکھیا جی، ایک ادھا مولوی نہیں آ رہا ساڈے کول بھی آؤ، ساری رات جلسے الحمدللہ۔ اور اج بھی اللہ دے فضل و کرم دے نال میں تہاڈی خدمت دے اندر حاضر ہاں۔ میں سمجھنا اللہ دے دین دیاں برکتاں نے، اللہ دے قرآن دیاں برکتاں نے۔ رانا محمد شفیق خان پسروری صاحب حفظہ اللہ جس انداز دے نال اللہ دے پاک پیغمبر کائنات دے سردار، ساری دنیا دے امام، سارے نبیاں دے سلطان، ہر مومن دی جند جان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا شان تے مرتبہ تے مقام بیان فرما رہے سن۔ حقیقت بات ہے، میں تو انہوں ایک گالے نہیں دسنا کہ میں حضرت پسروری صاحب دے بیان دے بارے تو انہوں کچھ نہیں دس سکتا، نبی علیہ السلام دے شان دے بارے میں تو انہوں کی دس۔ ایسا پیارا بیان، ایسا پیارا بیان، پھلاں دا گلدستہ اور موتیاں دی لڑی اور عظیم الشان سرمایہ اور فقید المثال سامان اور اساں ساریاں دی بخشش دا میرے دوستو سامان، بخشش دا سامان جیڑا پاک پیغمبر علیہ السلام دے شان تے مرتبے تے مقام نو ماندا ہے، جس طرح منن دا حق ہے، او الحمدللہ بخشش دا سامان ہے۔ اللہ میرے واسطے بھی تواڈے واسطے بھی بخشش دا سامان بنا دے۔ کسی نے صحیح کیا ہے، نہ جب تھا نہ اب ہے نہ ہوگا میسر، شریک خدا اور جواب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ شاعر نے بڑی پیاری بات کہی ہے کہ اللہ کم الحاکمین دا شریک کوئی نہیں، اور پوری کائنات دے اندر محمد عربی دا جواب کوئی نہیں صلی اللہ علیہ وسلم۔ اللہ کریم نے آپ نو اتنا شان اور مرتبہ مقام عطا فرمائے۔ جیڑی بات، جیڑی حدیث پاک رانا صاحب نے بیان کی تھی نبی علیہ السلام دی حدیث پاک، وہ دا ترجمہ کسی نے کیتا ہے۔ عائشہ راوی نبی نے سنائے
ایک دن ملک دو میرے پاس آئے، ایک پوچھے کیڑا تے دوجا بتاوے، خدا دا پیارا محمد صداوے۔ تائنی گل سن کے انہاں اتھے ترازو منگایا، مینوں پکڑ کے ایک چھابے چ پایا، دوجے پاسے 5 بندے بہا کے جدوں تولیا سی ترازو اٹھا کے، میرا پاسا لگا زمین آل جا کے 20 بندے پائے انہاں دوجے پلے، پھر بھی میرا پاسا اتانا ہلے، تا 100 نال انہاں نے کیتا چہاڑا، 100 نے بھی کھادا اتاں جا ہلارا، تا ساری مخلوق انہیں ایک پاسے سٹی، پھر بھی میری تکڑی اتانا اٹھی۔ خالق ہون والو تے اچا رحمان ہے، پر مخلوق اندر محمد دا شان ہے، ایک پاسے ہوئے جے سارا جہان ہے، 7 زمینہ 7 آسمان ہے، پھر بھی مدنی سونے دا ہے شان آلہ، سونا کملی والا، سونا کملی والا صلی اللہ علیہ محمد مصطفیٰ کہیے، رسول مجتبیٰ کہیے، خدا کے بعد بس وہ ہیں، پھر اس کے بعد کیا کہیے؟ شریعت میں تو ثابت ہے کہ ختم الانبیاء کہیے، محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے، جب ان کا ذکر ہو دنیا سراپا گوش ہو جائے، جب ان کا نام آئے مرحبا صلی اللہ کہیے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے محبوب کل سونا ختم الرسول، جتھو لنگ دا گیا رنگ لاندا گیا، عبداللہ دا چند دکھیاں دا سجن، کیویں توحید نو ورتاندا گیا، سارے مل کے پڑھو صلی اللہ اچھی آواز نال صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ پاک نے آپ نو اتنا شان دیتا ہے، جہاں نظر نہیں پڑی، جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک، وہیں سحر ہوئی جہاں جہاں گزر گیا، قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، پتلیاں پتلیاں پنڈلیاں مبارک اور چھوٹا جہا قد، مسواک اتارن واسطے درخت تے چڑھے، دوستاں نے سجناں نے بیلیاں نے یاراں نے ویکھیا تے مسکرا پے، ہنس پے مسکرا پے، تو نبی مکرم رسول معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیکھیا، آپ دی نگاہ مبارک پئی، آپ نے فرمایا میرے صحابہ رضوان اللہ علیہم اجمعین، میرے عبداللہ نو ایک کے مسکران دے ہو رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمایا اگر ایک پلڑے دے اندر احد پہاڑ نو رکھ دیتا جائے اور دوسرے پلڑے دے اندر عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دیاں دونوں پنڈلیاں نو رکھ دیتا جائے، احد پہاڑ دے نالوں اے دونوں پنڈلیاں دا وزن زیادہ ہو جائے گا۔ جنہ دے غلام دی عظمت دا اے عالم ہے، اس کائنات دے امام دی عظمت دا کی عالم ہوئے گا۔ اے ایمان دا وزن سی، ایمان دا۔ میرے عزیزوں اور بھائیوں، پوچھو حافظ صاحب تشریف فرمان ہے، فاضل مدینہ یونیورسٹی حافظ صاحب سلمان اعظم صاحب تشریف فرما، پوچھو اللہ دے فضل و کرم نال میرے بھائی جان کولوں 7 کلومیٹر لمبا پہاڑ ہے، احد پہاڑ 7 کلومیٹر اور تقریباً 5 کلومیٹر چوڑا، 7 کلومیٹر لمبا وہ پہاڑ ایک پاسے رکھ دیتا جائے، عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دیاں 2 پنڈلیاں دا وزن احد پہاڑ تو زیادہ ہے، میری سرکار دا فرمان ہے صلی اللہ علیہ وآلہ۔ اور پھر وہ پہاڑ جہدے بارے نبی مکرم رسول معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہاذا جبل، اے او پہاڑ ہے جڑا ساڈے نال محبت کردا ہے، اسی اے دے نال محبت کرنے ہاں، جڑا ساڈے نال محبت کردا ہے، اسی اے دے نال محبت کرنے ہاں۔ جام کے چیمہ دے دوستو، میں بڑی محبت بڑے پیار دے نال عرض کرانگا، اپیل کرانگا، درخواست کرانگا، گزارش کرانگا، میری گفتگو تے ذرا توجہ فرمانا، غور کرے آجے جس پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نو پہاڑ دے نال اتنا پیار ہے،
اس سونے نو اپنے حبدار دے نال کتنا پیار ہوئے گا. اس سونے مصطفیٰ نے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم. ساڈا حق بندا ہے اسی آپ نے محبت کریے جی میں محبت کرن دا حق ہے. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لا یؤمن احدکم، تواڈے وچوں اس وقت تک کوئی بندہ ایماندار ہون دا دعویٰ نہیں کر سکدا جب تک وہ اپنے ماں باپ نالوں بیوی بچیاں نالوں والناس اجمعین ساری کائنات دے نالوں جب تک ود کے میرے نال پیار نہ کرے. وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے. انج نہ کرو سارے بولو ایک باری پھر بولو. وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے. حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے. صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا جب تک ساری کائنات دے نالوں ود کے کوئی میرے نال پیار نہیں نہ کرے گا محبت نہیں کرے گا انی دیر تک سارے بولو ایمانداراں دی لسٹ چ آ سکدا. مل کے سارے بولو ایمانداراں دی فہرست میں شامل ہو سکدا نہیں ہو سکدا. میرے دوستو محبت پاک پیغمبر علیہ السلام نے اونج کریے جس طرح کرن دا حق کے. بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. پاک پیغمبر علیہ السلام نے محبت اس انداز دی ہوئے ساری کائنات تو ود کے سارے جہان تو ود کے ساری دنیا تو ود کے نبی علیہ السلام نے پیار کیتا جائے محبت کیتی جائے. دعویٰ نہ کیتا جائے کہ میں صدقے جانا ہوا میں واری جانا ہوا میں قربان جانا ہوا جدو گل منن دی واری ہے میں ملتان جانا ہوں. یہ سکا دعویٰ نہ کیتا جائے اس بی بی طرح میں صدقے جانی ہاں میں واری جانی ہاں جدو چاہ پکان دی واری ہے میں وہاڑی جانی ہاں. کوئی محبت نہیں ہے. ساری دنیا تو ود کے سارے جہان تو ود کے ساری کائنات تو ود کے نبی علیہ السلام دی ذات گرامی نال محبت کیتی جائے پیار کیتا جائے بیڑا پار ہو جائے گا. بقول یزدانی شہید رحمت اللہ علیہ دے کہ نبی علیہ السلام نال ساری کائنات تو ود کے محبت ہوئے گی تے آپ دی اطاعت ہوئے گی. جدو پاک پیغمبر دی اطاعت ہوئے گی تے رب والوں ساڈی نجات ہوئے گی. اللہ اساں ساریاں دی نجات فرما دے. اللہ اساں ساریاں دی نجات فرما دے. صدقے جائیے پاک پیغمبر علیہ السلام نو اللہ کریم نے کس قدر عزتاں اور عظمتاں دے نال نوازیا ہے. میں اپنے علماء کرام دے خطابات دی تائید دے اندر چند باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آپ فرما دینے لوگو انا اکرم الاولین والآخرین. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات دے رب نے میرے تو پہلا جننے پیدا فرمائے اور میرے تو بعد قیامت دیاں دیواراں تک جننے بھی اللہ کریم پیدا فرمان گے رب نے منو ساریاں وچوں عزت والا بنایا ہے. ساریاں وچوں اللہ نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی نو عزت عطا فرمائی عظمت عطا فرمائی. رانا محمد شفیق خان پسروری صاحب حفظہ اللہ تعالی مبلغ اسلام عظیم مذہبی سکالر مفکر اسلام مسلک اہل حدیث دے عظیم ترجمان انہوں دے خطاب دی تائید دے اندر میں بات سنانا چاہنا. دل کردہ صفت کراں اس پیر دی
जिस दी उंगल यारो चन चीर दी। ऐडा नबी सोना सोना ते कमाल जे दुनिया दे विच जी दी नहीं मिसाल जे। 14वीं दे चन भावें लखा होण खा एक पासे नबी पाक जे खलोण खा। रोशनी चन्ना दी होवे कट्ठी होण नू पहुंच नहीं हो सकदी नबी दे सोण नू। ओ दरमियाना कद है सी नबी पाक दा मजलसां चों उच्चा दूरों सी से आपदा। ओ सोहनी सी पहचान नबी सरदार दी दूरों सूरत वेखिया सी चमका मार दी। सारे बोलो सल्लल्लाहु अलैहि वसल्लम। अगर मेरे दोस्तों कोई कहे ना जी सानू कुछ ना कहो असी मलंगा ते आओ मैं दसा इहो जिहा मलंग ना बनो। वो भी कोई मलंग है जिहदे कोल महला तंग है, वो भी कोई मलंग है जिहदे कोल शहर तंग है, वो भी कोई मलंग है जिहदे कोलों सारा मुल्क तंग है, वो भी कोई मलंग है जेड़ा अपने आप तो तंग है। आओ दसा केड़ा मलंग है? वो सही मलंग है जेड़ा मदीने वाले दी सुन्नत दा पाबंद है, जेड़ा कुरान ते नबी पाक दे फरमान दा पाबंद है। आखो मिल के सल्लल्लाहु अलैहि वसल्लम। बन बंदे आ बन बंदे आ मलंग मस्ताना मन मुर्शिद कामिल जवाना। बन बंदे आ मलंग मस्ताना मन मुर्शिद कामिल जवाना। आ तेनू मैं सुनाना है हसन हुसैन दा नाना। आ तेनू मैं सुनाना है हसन हुसैन दा नाना। उन्हां दी करेगा ये ताबे अदारी सोनी गुजरेगी जिंदगी सारी। अल्लाह ने पाक पैगंबर जनाब मुहम्मद प्यार नाल